جی ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں واں صاحبزادہ غلام مرتضیٰ عطاری رضوی، ناظم الیکشن سیل PP 195، ضلع پاکپتن شریف۔ اور اس ویلے میرے نال نیں جناب محمد بلال رضوی صاحب، جیہڑا کہ ضلع بہاولنگر توں اگے ایہناں دا پنڈ ہے چک نہالکا۔ ماشاءاللہ، ایہناں دے جذبے نوں سلام پیش کرنے آں۔ اوتھوں ایہناں دا ایہہ پیدل مارچ کر کے لاہور امیر المجاہدین بابا خادم حسین رضوی دے دربار تے اپنی حاضری لگوانا چاہندے نیں۔ آؤ، ایہناں نال کوئی چند گلاں کرنے آں۔ جی بلال بھائی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جی بلال بھائی، ماشاءاللہ تہاڈی اسیں، جدوں کریک ڈاؤن پچھلا ہویا، اسیں تہاڈی کال وی سنی اور ماشاءاللہ تہاڈے اسیں جذبے نوں سلام پیش کرنے آں۔ تسیں 15 تے کال کیتی کہ تسیں عاشقانِ مصطفیٰ نوں گرفتار کر رہے ہو، تے میریاں وی فلیکساں لگیاں ہوئیاں نیں، میریاں وی فلیکساں تے تصویر ہے اور میں وی حضور نال عشق کرنا۔ تسیں مینوں گرفتار کیوں نہیں کردے؟ میں کوئی تہاڈا بندہ ماریا ہویا ہے؟ اس دے بارے کی گل ہے، اپنے تاثرات؟ عمران خان نے نا جیہڑا اگلے دن کلپ آیا سی، پیر سید احمد شاہ بخاری صاحب اپنے ڈویژن امیر، انہاں نے شعر پڑھا، انہاں کہا، "ذلیل ہو رہے ہیں کالعدم کہنے والے، لبیک اب بھی میدان میں ہیں۔" اوہ تے ذلیل ہو رہے نیں، آپاں انہاں دا ویکھ رہے آں کیویں تماشا لگ رہیا ہے گلی گلی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے لبیک دا نعرہ ہر جگہ تے لگ رہیا۔ کیا بات ہے۔ اچھا، تسیں ضلع بہاولنگر توں کراس کر کے ضلع پاکپتن دی سرزمین تے انٹرویو، یعنی کہ تہاڈی انٹری ہوئی ہے، اور اسیں ضلع پاکپتن نوں بابا فرید دی نگری کہنے آں۔ تسیں بابا فرید دی نگری چ جدوں داخل ہوئے ہو تے تسیں لوکاں نوں کیسا پایا؟ جی جناب والا، میرے پچھے وی استقبال ہوندے آئے نیں، نال دوست چلدے آئے نیں، تے ماشاءاللہ جیہڑا مزہ، جیہڑا سکون مینوں چوک مرلے وچ آیا ہے نا، بابا فرید دی نگری وچ آیا، اوہ کدے نہیں آیا۔ ماشاءاللہ۔ تے تسیں، ایہہ ساڈا علاقہ ہے ضلع پاکپتن PP 195 دا۔ ماشاءاللہ تسیں ساڈے کولوں سٹے وی کیتا تے ساڈے ورک نوں کیسا پایا تساں؟ ماشاءاللہ جناب، کمال ہو گئی جناب۔ رات نوں وی میں تہاڈے نال ساں تے تسیں نہ دن سوندے جے نہ رات سوندے جے۔ بابا جی فرماندے سن، "عشق دا ذائقہ ذوق والا، جس چکھ لیا سوئی جاندا ای۔" تسیں اوہ عشق والا ذائقہ چکھ لیا ہے۔ ماشاءاللہ۔ تے PP 195 دے بارے تسیں پہلے سندے رہندے ہو بھئی ضلع پاکپتن دی اک PP 195 ہے تے بڑے ورک کر رہے۔ اج تساں اپنا لائیو ورک ویکھا تے کیسے تاثرات دے رہے ہو تسیں؟ ماشاءاللہ جی۔